کرم بے مثال کر دے نا کاموں کی والی استاد سوڑ والے پیارے اللہ تیرو برکتہ دا فرمائے تھوڑی جی آواز بھی کھولی درہ اللہ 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 سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے سبحان اللہ بیاد اللہ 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 سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کاموں کی وچ نوڑر تے لال گھل دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے دن چڑھ دیا تارے جنہیں چھپ جدنے انج غم ہوندی زندگی چمک جدنے انج غم ہوندی زندگی چمک جدنے جیڑا کلے اللہ تو سوال کر دے جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ اللہ انہوں کیرا فقیری نہیں پا سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بھوک ہوندے نیڑے نہیں آ سکدی کدی بھوک ہوندے نیڑے نہیں آ سکدی جنوں رب سونا یارو خوشحال کر دے جنوں رب سونا یارو خوشحال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے میرے یار دا ساؤنڈ دے بڑا پیار ہے کاش کے ادھر والا بھی ڈبے دا منہ میرے پاس ہو رہے تھے بڑا مزہ آئے گا اے ڈبے دا منہ میرے سیڈ سے کرو درہ اللہ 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 سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے بخش دیتا ہے جے کوئی خطا بھی کرے ہو کاموں کی والے ہو پروانے ہو بخش دیتا ہے جے کوئی خطا بھی کرے دشمنانوں او بھلا عطا بھی کرے دشمنانوں او بھلا عطا بھی کرے پیار رب سونا پیار رب سونا پیار رب سونا ہر ایک دے نال کر دے پیار رب سونا ہر ایک دے نال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی آکھو سبحان اللہ سارے آکھو سبحان اللہ میں پھر اللہ دے فضل و کرم دے نال اپنے استاد محترم دی موجودگی دی اندر اعلان کرنا چاہنا یار ڈبے دا منہ میرے سیڈ سے کرو نا سجے پاسے اللہ اللہ نعت میں سنائے کہ ایسے مجبیر دی نعت میں سنائے ایسے مجبیر دی او جگ دے حسینہ کولو ود کے حسین دی تکبیر ماشاءاللہ رب العالمین زندہ باد شان مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا سلیمان ربانی صاحب نعت میں سنائے کہ ایسے مہجبین دی جگ دے حسینہ کولو ود کے حسین دی والزہادہ چہرہ استاد جی والزہادہ چہرہ او دے چہرے دی کیا بات ہے والزہادہ چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفہ دے کول شرما جدی رات ہے اور زلفہ دے کولو ہاں زلفہ دے کولو شرما جدی رات ہے سجے دس تارے انو سجے دس تارے انو کہاں یاسین دی جگ دے حسینہ کولو ود کے حسین دی
شائیاں بھول گئیاں شائیاں کے قدم چ پہ گئے سولی تیری بات کر دے او دے سچے دین دی سولی تیری بات کر دے او دے سچے دین دی او جاگ دے حسینہ کولو بد کے حسین دی بینات میں سنا ایسے مہجبین دی جاگ دے حسینہ کولو بد کے حسین دی بڑا قیمتی جملہ کاموں کی والے شاعر انقلاب مولانا عبدالوہاب صدیقی صاحب نے شہر میں رہنے والے ہو قاضی اسلام حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب دی نگری میں رہنے والے ہو شہید عالم اسلام علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ دے شہر میں رہنے والے ہو سید عبدالغنی شاہ صاحب علی کامل دے شہر میں رہنے والے ہو بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں مسافر اللہ دعا قبول کرتا ہے مسافر دی میں دعا کروں گا عرشہ والے جڑا بندہ یہ جملہ سن کے اج ہاتھ لہرا کے سینے دا زور لا کے کاج کیا کہ سبحان اللہ اللہ انہوں اج رات کملی والے دا خواب در دیدار کرا دے بڑا اچھا جملہ پڑھنے کا توجہ کرنا ذرا اللہ اللہ یوسف نو ویکھے آتے انگلیاں نے کٹیاں یوسف نو ویکھے آتے انگلیاں نے کٹیاں یوسف نو ویکھے آتے انگلیاں نے کٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں آقا دے دیوانے آنے آقا دے دیوانے آنے آقا دے دیوانے آنے جانوار سٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں میری خوش خبری انہاں نو اندگین دی جگ دے حسینہ کولو بد کے حسین دی نعت میں سناوا اور توجہ کرے ذرا سارے میرے وال دیکھیا جے انج کائنات وچ اس دا مدینہ ہے انج کائنات وچ اس دا مدینہ ہے جڑیاں گٹھے وچ جیویں کوئی نگینہ ہے او جڑیاں انگوٹھی وچ جیویں کوئی نگینہ ہے جڑیاں انگوٹھی وچ جیویں کوئی نگینہ ہے دل دی بیمارانو اٹھے پوری تسکین دی جگ دے حسینہ کولو بد کے حسین دی اور میں وکیل صحابہ خطیب ایشیا حفظ اللہ تعالیٰ دی موجودگی دی اندر یہ بات کرنا چاہتا توجہ کرے ذرا اللہ اللہ علامہ احسان دا مدفن مدینہ ہے علامہ احسان دا مدفن مدینہ ہے علامہ احسان دا مدفن مدینہ ہے جان لٹائیے تے ملیا خزینہ ہے اور جان لٹائی تے ملیا خزینہ ہے اور یوں فرس والے ہو ملی انہاں نو جگہ اور جگہ ملی انہاں نو کمال تے اخیر دی جگ دے حسینہ کولو بد کے حسین دی نعت میں
ماشاءاللہ